کے باواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. خصوصی دعا میں ہر مجلس ہر ذاکر تو نہیں لیکن میں کافی تعاون ہوتا ساڑھے نال یہ جڑی ساڑھی حفاظت کریں دیں پولیس اہلکار یہ سنت جناب عباس ادا کرتے ہیں. مالک انہاں نو بھی اپنے حفظ و امان وچ رکھے اور اہلیان محلہ جتنے بھی عزاداران امام حسین اس صفحے عزا وچ اپنا اپنا حصہ شامل کیتا ہے. پاک سیدہ اس دا اجر عظیم عطا فرماوے. مل کے باواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. صلوات اتنی اونچی پڑھو جو دعا دی قبولیت احساس ہو جاوے. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر. اللہ اکبر. ٹی وی نہیں ہن تسی لنگر بھی کھاتا ہوئے تے مجلس جڑا میرا وقت تھا یہ اس تو تجاوز ہو چکے ہیں. ہن میں سادات دی محبت وچ پڑھنا ہے. ایک سیدزادے دا حکم ہے دوسرے سیدزادے دی کول انہاں دے یاد رکھا ہے کوئی بھی ذاکر ہے کوئی بھی امتی ہے وہ ہے سادات نوکر ہی. میں اس واسطے معافی مانگ کے جتنے سادات بالخصوص نقیب ممبر بھی اور سیدزادہ بھی کیونکہ اگر اسی اگے وقت نہ پہنچیے پھر ساڑھے ہوتے اعتراض ہو جاتا ہے. جتنے بھی آئے بیٹھے ہو عادتاً عبادتاً عقیدتاً اور تبلیغاً ملک پاکستان جتھا جتھا بھی بابا جی تھوڑے نوکر پتر پیغام دے رہے ہیں ڈیوٹی پڑھ رہے ہیں. ایک پیغام ہے لوگ ساڑھے ہوتے اعتراض کریں دیں کہ جتنے بھی شیعہ نے حیدر قرار ہے وہ علی بادشاہ دا نام اچھا کر کے چاہتے ہیں تے جس توحید نو مناوڑ کیتے لبادہ علی چلی بادشاہ اس دنیا تے آئے نے اور سجدہ کر کے اس ذات توحید نو منوے دے رہے نے اس اللہ دا نام ہوئے نہیں چاہتے جی میں چامڑ دا حق ہے. تو سارے میرے نال شامل ہونا ہے تو زمانے نو دسنا ہے جتنی ساڑھے دل عزت علی ہے اتنی ہی عزت جلی ہے. ہاتھ اچھا جا کے پورے بدن دی طاقت لا کے سارے بولے سو نعرہ تکبیر. اللہ اکبر. سارے بولو نعرہ تکبیر. سارے نہیں شامل ہوئے سارے بولو نعرہ تکبیر. اچھا کچھ ایک دو بندے ہیں شاید میں پیغام توحید دیتا ہے تو بابا جی میرے والے پاس سے نا انہیں حیران ہو کے بیکھیا ہے. چلو انہوں نے نعرہ لائیے یاد رکھائے اللہ نو علی اتنا پسند ہے. اللہ نو علی اتنا پسند ہے. اللہ نو علی اتنا پسند ہے. بابا فرق شاہ جی تسی خصوصی دعا کرنی ہے آخری بات ملانگ بابا تک. اللہ نو علی اتنا پسند ہے اللہ بڑا فخر نال اپنے آپ نو قرآن جاکھ رہا واہو علی العظیم میں علی بھی ہاں میں عظیم بھی ہاں. شاباش جڑے ہاتھ بلانا نے چلے قبر علی نال باس ہوئے دے. جی زندہ سلامت رہو. اللہ نو علی پسند ہے. علی نو اللہ پسند ہے. علی بادشاہ بدر چ اللہ اکبر منوایا خندق چ اللہ اکبر منوایا اوہد چ اللہ اکبر منوایا تھوڑا جے مسکرا بہت سفینے چ اللہ اکبر منوایا جمل چ اللہ اکبر منوایا. نیاز حسین دی نہیں منے دے نہ منو علی بادشاہ دی پسند نو اپنی پسند بنا کے سارے ہاتھ اونچا جا کے بولو نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالات. سارے بولو میرا بیٹا نعرہ رسالات. انہاں آنکھیں لوڑ ہے نہ نسن دی لوڑ ہے. نعرہ حیدری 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 حیدری. حسینیات حسینیات یزیدیات دشمن آل محمد لعنت. جیو زندہ و سلامت رہو. عجب علی ہے عجب اوجے کمال دیتا ہے. واہ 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 واہ. زندہ و سلامت رہو زندہ و سلامت رہو. عجب علی ہے تھوڑی زندگی ہے عجب علی ہے عجب اوجے کمال دیتا ہے. میرا کوئی ذاکری دعویٰ نہیں ہے. ذاکر نہ ہستیاں دا فقط واللہ ہے. میں ہاں ملنگ دے آیا ہاں بابا جی ملنگاں دی نوکری واسطے جڑا جڑا ملنگ بیٹھے نا نیاز حسین اس دی جتی نو اپنے سر دا تاج بنا کے عجب علی ہے. پہلا لفظ میں آکھن لگا ویکھنا بھی کتنے ملنگ مزاج بیٹھے ہو تے معرفت دی جس بلندی تے بیٹھے ہوئے ہو. بابا جی یاد رکھا اے ہے میری شاعری کمزوری شاعری مجبوری. میں آکھے عجب علی ہے میں ویکھدا کیڑا ہاتھ ہے جس دے اوتے ید اللہ دی مہر لگی ہو. یاد رکھا ہے علی عجب نہیں علی ہوندا ہی مظہر العجائب ہے. واہ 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 واہ. میں صدقے یار جی زندہ و سلامت رہو زندہ و سلامت رہو. علی ہوندا ہی مظہر العجائب ہے. عجب علی ہے عجب اوجے کمال دیتا ہے. عجب علی ہے عجب اوجے کمال دیتا ہے. یہ کربلا کا علی سب بے مثال دیتا ہے. تھوڑی زندگی میں زندہ و سلامت رہو. کوشش کرنی ہے مجلس زینت بڑھنا ہے. یہ کربلا کا علی سب بے مثال دیتا ہے. چوتھے مصرے چ رزلٹ ہونا ہے. تیسرے مصرے چ میں رزلٹ ویکھنا ہے تو تھوڑے چہرے ویکھنے نے. کیڑا ہے جڑا نیاز حسین نال سفر کرے سی کیڑا ہے جڑا نیاز حسین نو کلا چھوڑ وے سی. عجب علی ہے عجب اوجے کمال دیتا ہے. یہ کربلا کا علی سب بے مثال دیتا ہے اور علی ہی جانے کہ کتنا علی ہے علی اصغر. تھوڑی زندگی ہے زندہ و سلامت. کیا کہنے تھوڑے سونے سننے نو سلام ہے.
علی ہی جانے، زندہ و سلامت رہو، علی ہی جانے کہ کتنا علی ہے. علی اصغر ایک دو بندے ہیں پیر فاروق شاہ جی نے میرے والے پاس حیران ہو کے دیکھا ہے. علی ہی جانے کہ کتنا علی ہے علی اصغر، علی ہی جانے کہ کتنا علی ہے علی اصغر. سرکار ابو ذر آئے نے مسجد جبار، ایک بندہ آتا ہے ابو ذر جب مسجد گیا میں تے اے دسا محمد مصطفیٰ نال کون آئی؟ اس کہ ایک تے محمد مصطفیٰ ہے، دوسرے دے بارے میں نہیں جاندا. زندہ و سلامت رہو. ٹھیک ہے، میں تھوڑے مزاج تو واقف ہو گیا، مینوں تھوڑے مزاج دا پتہ لگ گیا ہے کہ میں تھکی میں پڑھنا ہے. اے دسا دوسرا کون ہے؟ دوسرے تو میں نہیں جانتا. جناب ابو ذر آئے نے مسجد کے اندر، بندہ بھی آئے، کیا نظر آئے؟ مسند محمد مصطفیٰ بیٹھے نے، پاس لال علی مرتضیٰ بیٹھے نے. اس بغض علی نہ اس بندے دے چہرے تے آ گیا. ایویں سرکار ابو ذر دے پاسے ویکھیا، پھر محمد مصطفیٰ دے پاسے ویکھیا تے تاجدار انبیاء محمد مصطفیٰ تساں آتے ہو کہ ابو ذر تو سچا کائنات وچ دنیا ہی بندہ ہی کوئی نہیں ہے، ابو ذر تو سچا کائنات شخص ہی کوئی نہیں ہے. میں پوچھا اے دسا محمد مصطفیٰ نال کون ہے؟ اے مسجد دے باہر آکھریا ایک تا مصطفیٰ ہے، دوسرے نو میں نہیں جاندا. ہوے شیعہ اس دا ہاتھ بلند نہ ہوے ہو ہی نہیں سکتا. اس وقت مصطفیٰ مسکرا کے آخر نے ابو ذر سچ ہی تے آکھیا ہے، یا علی نو میں جاندا ہاں یا اللہ جاندا ہے. او میں صدقے جیو خدا سلامت رہو. ایک بزرگ ہے اس کوشش کیتی ہے نعرہ حیدری تو جوان چپ کر گئے. جیو زندہ و سلامت رہو، زندہ و سلامت رہو. اے بابا جی پیر سید دا خصوصی طور تے دعا کر تواڈے نوکراں تواڈی جوتیاں دا بھی غلام ہاں. معجز نمان آز حسین نہیں ہے، ملنگ تیری خیر ہوئے. بابا جی پکا تسی نعرہ لائے تے کس واسطے؟ معجز نما نہیں آ لیکن معجز نماواں نو منن والا ضرور ہاں. واہ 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 واہ. عقیدہ ہے، یقین ہے کہ کانڈ پیچھے ہاتھ ہے، کانڈ دے پیچھے ٹیک ہے. اسے بارگاہ تھانوں میں معجزہ وکھاون لگا. اے جڑے جوان بیٹھے ہو نا، جڑے زمین نال ویلڈ ہوئے بیٹھے ہو، مجلس دی زینت بڑھیا کرو. اے جتنے تھوڑے درمیان چٹی داڑھی والے بزرگ بیٹھے نے نا بابا جی خصوصی میرے والے پاسے نہیں، بانیہ مجلس تو لے کے بزرگ بیٹھے نے، اے بزرگ بیٹھے نے، پیچھے بزرگ بیٹھے نے بابا جی، آخر تے بزرگ بیٹھے نے. او جوانو میرے والے پاسے نہ ویکھنا، انہاں بزرگاں والے پاسے ویکھنا. لحاظ بعد اتھا ہی معجزہ ہے. معجزہ کیڑا ہے؟ علی کے ذکر کی تاثیر ہی نرالی ہے. علی کے ذکر کی میرے والے میں تیری زندگی ہوئے، علی کے ذکر کی میرے والے پاسے میرا چہرہ نہیں. اے جڑے بزرگ بیٹھے نا انہاں والے پاسے دیکھو، علی کے ذکر کی تاثیر ہی نرالی ہے. علی کا ذکر ہمیشہ حیران کرتا ہے، اور علی کے نام کا نعرہ لگا کے دیکھ ذرا، علی کا ذکر بوڑھوں کو جوان کرتا ہے. واہ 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 واہ. جیو میرا بیٹا، زندگی ہوئے، زندہ و سلامت رہو. اللہ اکبر. جیو زندہ و سلامت رہو. میرے بیٹے تیری زندگی ہوئے. ہر مجلس وچ آتن عبادت عقیدت تبلیغ. اے بابا جی میرے نال رلے نہیں ہے، پہلے رلاونا ہے تو پھر عشق دی نماز ادا کرنی ہے. کیونکہ ملنگ ہاں تو ملنگ دا کم ہی علی علی کرواونا ہے. ملنگ کلا عبادت نہیں کرتا، ملنگ سارے انہوں نال لے کے ٹردا ہے. پہلے سارے انہوں نعرہ لائیے. ہر مجلس وچ آتن عبادت عقیدت تبلیغ. نیاز حسین منت کر کے ہاتھ جوڑ کے آتا ہے جتھا ہوئے نا بادشاہ حسین دی مجلس. اے جڑے تھوڑے پتر ہیں نا بھرا ہے، انہاں نو سامنے بٹھاؤ، انہاں دا موڈا لا کے آکھو پتر حسین بادشاہ دی مجلس سے جا رہے ہیں، اتھا پڑھے ہوئے سی فضائل آل محمد. اے نہ ویکھی میں کیڑے محمد دا فضائل ہے کیڑے علی دا فضائل ہے. کیونکہ اولو نام محمد، اوسطو نام محمد، آخرو نام محمد، کلو نام محمد، سارے دے سارے محمد ہیں. اے نہ ویکھی میں کیڑے محمد دا فضائل ہے. اے بھی نہ ویکھی میں پڑھن والا ذاکر کون ہے. اپنے پتراں نو نصیحت دے کے گھروں ٹرے کرو، اپنے آپ کو واقعہ ٹرے کرو. مجلس حسین جا رہے ہیں جدو پڑھے ونجے نا بابا فضائل آل محمد، پہلا کام کیڑا ہوئے؟ تیرے چہرے تے مسکراہٹ ہوئے. شاباش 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 شاباش. جیو زندہ سلامت رہو. تیرے مسکراتے چہرے میں سلام ہے. جیو زندہ سلامت رہو. پہلا کام کیڑا ہوئے؟ فضیلت آل محمد سن کے ملنگ سے چہرے تے مسکراہٹ ہوئے. آل محمد فضائل سن کے خوش ہوئے کرو، تاکہ جڑے باہر ڈور رہے ہوں نا وہ بھی ویکھن بھئی واقعی سائیاں دے کچھ لگدے نے جو انہاں دا ذکر سن کے خوش ہو رہے ہیں. جنہاں دے ہاتھ بلاندے نے شالا قبر حسین نال ماس ہوئے نے. پہلا کام بابا جی کیڑا ہوئے؟ چہرے تے مسکراہٹ ہوئے.
दूसरा काम केड़ा होवे जदों फजीलत आले मोहम्मद सुनना जमीन नाल बैंड ना हो जाया कर हाथ ऊंचा जाया कर अली अली दी सदा बुलंद कीती कर नामे अली दे नारे लाया कर तेरे नारे लावण नाल जाकिर दी इज्जत नहीं है जाकिर दा प्रोटोकॉल नहीं है भाई सैयदादे हुक्म देता है बेशक मेरी देर हो गई लेट हो गया चलो लैंड जाने ते हुसैन जाने सफर जाने मुसाफिर है शाम जाने जाकिर आया बड़ी मजलिस पड़ गए डर गया ना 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 जाकिर दी इज्जत नहीं है मेरा बेटा जाकिर दा प्रोटोकॉल नहीं है नारे लावण नाल होंदा क्या है ये जो बच्चे नारे हैदर की सदा देते हैं ये जो बच्चे नारे हैदर की सदा देते हैं ये जो बच्चे नारे हैदर की सदा देते हैं अपनी अम्मा की शराफत का पता देते हैं बड़ी जिंदगी है जिंदा सलामत रहो सारे हाथ आगे मेरा पिछला बेटा तुसी भी हाथ आगे बोलो नारा हैदरी ये जो बच्चे नारा हैदर की सदा देते हैं अपनी अम्मा की शराफत का पता देते हैं अपने कोल नहीं आखिया मोहम्मद मुस्तफा आखिया है ताजदार अंबिया मोहम्मद मुस्तफा दा फरमान है जेड़ा बोले तो ये हदीस है ये कुरान है जेड़ा न मने ओ बेईमान है ओ शैतान है मुस्तफा दा फरमान है अली बादशाह दे चेहरे वाले पासे में क्या दिन या अली तेरे नाल फकत हुआ मोहब्बत करे सी जेड़ा इथों हलाली हो सी वाह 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 यार ये जो बच्चे नारे हैदर की सदा देते हैं अपनी अम्मा की शराफत का पता देते हैं असी पागल नहीं है छले नहीं है बाबा जी तुसी बुजुर्ग बैठे हो चिट्टी दाढ़ी ने बुजुर्ग एक छोटा जिहा कम सिंह बच्चा हाथ आ के नारा हैदरी ते पीछे सारे मलंग पूरी ताकत नाल अदर याली असा पागल नहीं है छले नहीं है शिया कौम दा नुमाइंदा हां थोड़ा एक जिम्मेदार नौकर हां हुसैन बादशाह दी इज्जत दी कसम है इस नारे दी कोई हिस्ट्री है इस नारे दी कोई फिलॉसफी है इस नारे दी कोई रीजन है इस नारे दी कोई लॉजिक है इस नारे दी कोई तासीर है न्याज हुसैन हुण थानू इतना तासीर दसावणी है तो तुसा साबित कर छोड़ना है कि जेड़ी गल मैं आखी है वो हक भी है वो सच भी है नारे दा कोई असर है नारे दी कोई वजह है नारे दी वजह क्या है ये जो बच्चे नारा हैदर की सदा देते हैं अपनी अम्मा की शराफत का पता देते हैं और इनके नारे में तासीर रखी है ऐसी केड़ी ये तो मुनकिर के कलेजे को जला देते हैं शाबाश जियो जिंदा सलामत रहो जिंदा सलामत रहो और सारे रल गए हो अजब अली है अजब ओजे कमाल देता बड़ी मेहनत करनी पड़ी है थानू नार लावण वास्ते अजब अली है अजब ओजे कमाल देता है ये करबला का अली सब मिसाल देता है और अली ही जाने के कितना अली है अली असगर चौथा मिसरा पढ़ना है जिसदियां झोलियां खाली हैं अकीदे वाला जाकिरा अकीदा दी खैरात है बाबा जी अगर अकीदे नाल इत्थू जबान नाल नहीं इत्थू दिल नाल मंग अगर मिले ही नहीं फिर आले मोहम्मद नौकर सदावण दा हक ही नहीं है झोली फैला न्याज हुसैन अकीदे दी सदर तेरी झोली पावण लगे अजब अली है अजब वो जे कमाल देता है ये करबला का अली सब बेमिसाल देता है और अली ही जाने के कितना अली है अली असगर कि जिसका झूला भी माँ को लाल देता है कि जिसका झूला भी माँ को लाल देता है कि जिसका झूला भी माँ को लाल देता है अगर पिछले साले ना रलो ना तो फिर थानू मैं रल के सुनावा अगर तुसी सुनना चाह रहे हो ना करबला दी सूरह कौसर बाबुल हवाई सदात अली असगर अगर सुनना चाह रहे हो हर गल इस काबिल नहीं होती भी हर जगत की दी जावे ना हर ज़र्फ इस काबिल होता है भी उस नाल गल की दी जावे ना हर मौका इस काबिल होता है भी गल की दी जावे पाक सैयदा दे हर में अकदस तू खैरात के न्याज हुसैन थोड़े सामने आए पहले ज़र्फ देखना है फिर थोड़े इसे दी अमानत थोड़े हाल करनी है चलो हाथ चाह के जरा पूरी ताकत नाल बोलो नारा हैदरी चलो तुसी सुनन ते जुड़ गए हो ते न्याज हुसैन पढ़न ते जुड़ गया है पहले मिसरे दे देखना है तुसी कितना सुनना है तो मैं कितना पढ़ना है आज किस्सा सुनाऊंगा उस शेर का जो कि हैदर के मस्कन का हैदर बना शाबाश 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 जियो जिंदा सलामत रहो यार जिंदा सलामत रहो जेड़े आज शहजाद अली असगर दी इज्जत सुन के बुलाते ने साला हुसैन बादशाह दी जरी नाल मासूम आज किस्सा सुनाऊंगा उस शेर का जो कि हैदर के मस्कन का हैदर बना नकीबे में मरा अगर थोड़ा जे मेरे सामने आ सुना तो मैं थोड़े चेहरे से देखना है भी थानू मेरी गल कितनी पसंद आई है आज किस्सा सुनाऊंगा उस शेर का जो कि हैदर के मस्कन का हैदर बना नकीबे मेंबर जेड़ा आंदा ना पूरा प्रोग्राम इंचार्ज होता पूरा कंट्रोल उसका होता है उसके चेहरे तो पता लग जाता है भी कितनी की मजलिस पढ़नी है कितनी की छोड़नी है तेरे चेहरे से मैं देखना भी मैं कितना पढ़ना है जिथे तेरे चेहरे के रंग तब्दील हो गए मैं सलाम करके डूब जाना है आज किस्सा सुनाऊंगा उस शेर का जो कि हैदर के मस्कन का हैदर बना अपने कदमों पे चलने के काबिल ना था फिर भी वादे खैबर का मजहर बना वाह भाई वाह क्या बात है थोड़ी यार क्या कहने यार सलाम है थानू
زندہ و سلامت رہو. کیا بات ہے تھوڑی جیو زندہ و سلامت رہو. زندہ و سلامت رہو. اپنے قدموں پہ چلنے کے قابل نہ تھا پھر بھی فاتح خیبر کا مظہر بنا. پھر بھی فاتح خیبر کا مظہر بنا. اور یہ جھولیے جو ذکر آل محمد سن رہے ہو کربلا دی سورہ کوثر باب الہوائی شہزادہ علی اصغر پیر فرخ شاہ جی خصوصی طور تے دعا بانی مجلس خصوصی طور تے دعا جڑا بظاہر سب کو چھوٹا ہی اس کا سب تو بڑا فضائل نیاز حسین شروع کیتا ہے فقط دعا پنن واسطے. کتنی داد ایسی تے کتنی دعا کرے سی. کربلا دی سورہ کوثر شہزادہ علی اصغر ہے کیا لا الہ کی بقا بن گیا. واہ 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 واہ. تھوڑے ہاتھ بلند ہوئے تھوڑے ہاتھ بلند ہوئے شاید میں سمجھا نہیں سکیا. لا الہ کی بقا بن گیا. ہاتھ سارے دے اچھے ہونے چاہیے ہیں تلے رہ گئے. کیوں حسین بادشاہ دی عزت دی قسم ہے اللہ دی ذات دساون والا ذات جڑی ہے نا اللہ دساون والی ذات او ہے محمد مصطفیٰ. اللہ وکھاون والی ذات دا نام ہے علی. اللہ بچاون والی ذات دا نام ہے حسین. حسین بچاون والا ہے علی اصغر. اور سارے شامل ہوئے ہو اور سارے جیو تھوڑی زندگی میں یار. کیا بات ہے تھوڑی زندہ و سلامت رہو. لا الہ کی بقا زندہ و سلامت رہو. لا الہ کی بقا بن گیا. اس تو بعد گل ہو سکتی ہے گل میں بدھاوڑ لگا تھوڑی داد بدھنی چاہیے. لا الہ کی بقا بن گیا اور تطہیر کا انما بن گیا. کیا بات ہے یار. تھوڑے سننے لو سلام ہے یار. تھوڑے سننے لو سلام ہے. لا الہ کی بقا بن گیا اور تطہیر کا انما بن گیا. سارے ملنگ بیٹھے ہو فقیر سید بیٹھے ہو فقیرہ کلو ملنگا پڑھ کے نیاز حسین خیرات بنن آیا ہے پہلے بندے تو لے کے آخری بندے تک. باب الہوائی شہزادہ علی اصغر تسی سنے ہیں فقط مصائب سنو. باب الہوائی شہزادہ علی اصغر ہے کیا حسین بادشاہ دی عزت دی قسم ہے. پنجتن پاک وچ نا پنجتن پاک محمد مصطفیٰ جیسا بہادر موجود ہے. پنجتن پاک وچ حیدر قرار جیسا بہادر موجود ہے. پنجتن پاک وچ حسین جیسا شہنشاہ موجود ہے. چلو سفر دا مہینہ ہے 28 سفر ہے حق دا بڑھتا ہے بانیان دی طرف حکم نہیں ہویا ورنہ میں اوہ موضوع پڑھا ہا. سفر دا مہینہ 28 سفر منصوب ہی حسن بادشاہ دے نال ہے. سفر دا مہینہ پنجتن پاک حسن جیسا بہادر موجود ہے. بہادر موجود ہے جس تلوار نہیں چاہیے قلم چاہ کے آکھڑ دے مجبور کر دیتا ہے بطول دا پتر تو سچا ہے میں باطل ہاں. کیا کہنے یار جیو سلام ہے تھانو یار. تھوڑے سونے سونا نو سلام ہے. کیا بات ہے جیو زندہ سلامت رہو. شانے ہاتھ حسن بادشاہ دی جری نال پاس ہوئے بطول دا پتر تو سچے ہو میں باطل. زندگی ہوئی پھر انشاءاللہ اگلے سال سید اس سال جڑا وقت ہوئے نا اس وقت دے اندر پڑھا دے سو جب تک کیسو نیاز حسین دی زندگی ہے تھوڑی جدیاں نو سلام کرنے واسطے حاضر ہو سا. ڈھیر ساریاں ڈیوٹیاں ہوندیاں نے. حسین بادشاہ دی عزت دی قسم ہے پنجتن محمد مصطفیٰ جیسا بہادر موجود حیدر قرار جیسا بہادر موجود حسن مجتبی جیسا بہادر موجود. زندگی ہوئی تو تھانو حسین بادشاہ دا حملہ دے سیسا بھئی حسین کتنا بہادر ہے کتنا دلیر ہے. اتنی جرت نیاز حسین وچ نہیں ہے جڑی حجاب اللہ ہوے جڑی سیدۃ النساء العالمین ہوے اس دے بارے میں کوئی گل آکھن دی جرت کراں. پنجتن پاک پانچ ہستیاں جنہاں دی نالائن دے تلے بہادری شجاعت ختم ہو گئی ہے. میں دیکھنا ہے کس بندے دے اوتے کتنا کرم ہے شہزادہ علی اصغر دا کس دے ہاتھ دے اوتے باب الہوائی شہزادہ علی اصغر دی مہر لگی ہوئی ہے جڑا ہاتھ بلند ہو کے ہن باب الہوائی شہزادہ علی اصغر کو خیرات لے سی. بہادری کیا ہے شجاعت کیا ہے. آج قصہ سناؤں گا اس شیر کا جو کہ حیدر کے مسکن کا حیدر بنا اپنے قدموں پہ چلنے کے قابل نہ تھا پھر بھی فاتح خیبر کا مظہر بنا. لا الہ کی بقا بن گیا اور تطہیر کا انما بن گیا. جب شجاعت پنجتن مکمل ہوئی تب کہیں جا کے ننھا سا اصغر بنا. واہ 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 واہ. جیو کیا بات ہے تھوڑی یار. تب کہیں جا کے ننھا سا اصغر بڑا. ناراض نہیں ہونا کم از کم 30-35 منٹ اور فضائل پڑھا لیکن وقت کوئی معافی مانگے زندگی باقی ملاقات باقی. دعا منگو شالا کوئی بھیڑ بھیرا نال قید نہ ہوئے. ہائے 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 ہائے. اجرکم اللہ مرشدہ دی تری ہائے قبول فرماوے عباس دی بھیڑ در ماتم قبول فرماوے. سفر دا مہینہ ہے آج بطول دے گھر اس دے امیر پتر دا جنازہ ہے. رل کے مکانے دے بنیا جڑا حرف آخر اسی میں حسن بادشاہ دی شہادت پڑھ سی. پہلا لفظ آکھیا ببلی دعا مانگ شالا کوئی بھیڑ بھیرا نال قید نہ ہوئے. اور دعا مانگو شالا کوئی پتر ماں نال قید نہ ہوئے. مرشدہ دی تری ہائے قبول فرماوے. جڑے مکان دی نیت تے آئے ہو عزت حسین بادشاہ دی قسم ہے. تھوڑے بندے ہائے کی دیئے
اس واسطے نہ رلاون واسطے ایک لفظ آخ رہے ہیں میرے دار لوگ بیٹھے ہو شریف غیور لوگ بیٹھے ہو بابا جی یہ چوک وچ کھلو کے نا چوک وچ کھلو کے چوک وچ کوئی ساڈے پتر نو بھرا نو گولی مارے اسی برداشت کر دیں دھی امیر دی ہوئے غریب دی ہوئے سید دی ہوئے امتی دی ہوئے پاک شہن تیرا ماتم قبول فرماوے جتا سیک ہوندہ نا جتا بھا بلدی ہے سیک اتھا ہی ہوندہ ہے امیر ہوئے غریب ہوئے سید ہوئے امتی ہوئے آج دے دور جوی کوئی تیری دھی آلے پاسے بھیڑ آلے پاسے آنکھ جا کے وکھے تو برداشت نہیں کر سکتا تیرا حد سینے دکھاوے تیرا اپنا نصیب ہے کربلا تو گھن کے کوفہ تو گھن کے شام جت اس پہ غیرہ دا دل چاہتا ہے حسین دی دھی نو مریندہ بھی ہے تے تانا مار کے آتا ہے ہون دسا تیرا عباس گھن گیا ہے واہ بھائی واہ اجرک من اللہ مرشد آدھی تیرے بین قبول فرماوے عباس دی بھیڑ تیرا ماتم قبول فرماوے بی بی تیرے منہ دا ماتم قبول فرماوے جڑے ماتمی آئی بیٹھے ہو چلو ایک وین میں شریقت الحسین دی غربت پڑھ لینا بازار دی بھیڑ بغیرہ دور دا بابا جی مکانہ دیا چھتا دے انہاں دے ہتھاں چہین اجر رسالہ دے سامان واہ بھائی واہ جنہاں ہائی کی تھی پاک شہر تری ہائی قبول فرماوے شالہ دریاں دھیاں دیو جاؤں کھویلہ ناوے جویں علی بادشاہ دیاں دھیاں دے آئے نے شالہ کسے دی دھی دیو جاؤں کھویلہ ناوے جویں حسین بادشاہ دی دھی دے آئے ہیں ایک بغیرت عورت ہے ویکھڑ میرے علی پاسے قبر دیا کندی تک رومڑ واسطے کافی ہے ایک بغیرت عورت جس دے ہاتھی چھے ترائنوں کالا پتھر کافی دیر نہیں میں پتھر ہوائے چھ بلند کر کے کھلوتی گئی ہائے تیرے واسطے چھے ہر بندہ رو نہیں سکتا روندہ فقط ہوئے جس دی آنکھ دے تلے مصطفیٰ دی دید رومال آوے ہائے تیری واسطے چھے ہائے تیری اتنی بلند ہوئے جیڑا تیرے پاس سے نال رت رو رہے ہیں نا اتنے دعا دے کے ٹور جاوے کافی دیر ہوائے پتھر بلند نال دی عورت اس دامہ نے چھات پایا عقل مار کیا دیئے قافلہ تا ہوا ہے جڑا گزریا جا رہے ہیں اے نسا پتھر مرے دی کوئی نہیں اللہ جانے کیڑا ماتمی ہے میرے سامنے ایک نہیں دو غازی شہنشاہ دے علم لگے ہوئے اللہ جانے کیڑا عباس تا مرید ہے جڑا ہن مگان شامل ہو سی بابا جی حسین بادشاہ دی عزت دی قسم بغیر دورہ دا دیے میں پتھر مارنا ضرور ہے انہاں نو نہیں مارنا اس نو مارنا ہے جن بڑار جڑرن دا نہ نہیں آنا واہ بھائی واہ اجرک من اللہ اے حق ہی رو مردا اے حق ہی مکانے مردا آؤ میرا بارواں مولا انہاں دی مکان قبول فرما ختم میری مجلس اس بغیرت عورت بابا جی پتھر ماریا لگیا علی بادشاہ دی دھی دے چہرے تے ایویں میری سین محمد جھڑی ہے جویں 10ویں والے دی علم والا باس جھڑیا او پاسے منہ پھر گیا ہے جتھا گھوڑے دی زین نال غازی عباس دا سارا ہی جڑے وین سن کے رومن دے آدھی او بے وس عباس دے سارا دے پاسے رٹھا ہے بی بی آدھی عباس بھیڑ رو لگئی ہے واہ بھائی واہ اجرک من اللہ مرشد آدھی تیرے وین قبول فرماوے غازی دی بھیڑ تیرا چہرے دا ماتم قبول فرماوے عقل مار کے آدھی عباس بھیڑ قیدن ہو لگئی ہے اور جڑے ماتمی آئے بیٹھے ہو نیزے دے نٹھائے حسین دی آنکھاں بادل نظر آیا بازار دی بھیڑے سید ساجدین دی رات ودھی ہوئی ہے اور جے کڑیاں جوان پودرے عقل مار کے آدھے سجا دے کیڑی جائے جتھا لوگ نچ دے پائے سجا دے کیڑی جائے جتھا بازار سج دے پائے تیرا اگا بھی ہائے نہیں کر سکیا سجا دی رات ودھ گئی ہے پاکر دا بابا ویڑ کر کے آدھا اے قاتل ہے نا جی بھلاوی مرشدہ دی ویڑ قبول فرماوی اے قاتل ہے نا او تیرے اکبر دے او بازار سجے دے پہن جمع کر کے کھولا بھلاوی پاک شہر ہائی قبول فرماوی کو کم کرے جنہیں بات بھی آئے بیٹھے ہو حسین بادشاہ دی عزت دی قسم ہے اسے بازار دی بھیڑ جو حسین دی بھیڑ دی ہے کنیز ہے جنہ نام شیری ہے عقل مار گیا دیا تو سادہ کے آئی میں اکبر دی براد گھن گیا سا بی بی آدھی نسا اکبر دی براد گھن گئی اور جوانا دینل براد نام آیا ہے رو رو کے آدھی مٹیاں دے سہرے رول گئے نیزات بھنرے دل گئے چانجیوں تلوٹی جی بھلاوی بیٹھ کر کے جینوں کرا رو رو